مرحبا مرحبا آ گئے مصطفیٰ، مرحبا مرحبا آ گئے مصطفیٰ، جدیاں راماں بڑے ویکھدے رہ گئے، مرحبا مرحبا آ گئے مصطفیٰ، مرحبا جدیاں راماں بڑے ویکھدے رہ گئے، گودی چکیا حلیمہ نے سرکار نو، گودی چکیا حلیمہ نے سرکار نو، او نازاں والے بڑے ویکھدے رہ گئے، تو مل کر بولو مرحبا مرحبا آ گئے مرحبا مرحبا آ گئے مصطفیٰ، مرحبا مرحبا کل خوشبخت سی ابو ایوب دی، کل خوشبخت سی ابو ایوب دی، او جتھے جا کے رکی ڈاچی محبوب دی، او جتھے جا محبوب دی، انیویں آندے پرونے نے ساڈے نبی، انیویں آندے پرونے نے ساڈے نبی، او کوٹھیاں تے چڑھے دیکھدے رہ گئے، تو کیوں نہ مل کر بولے مرحبا مرحبا آ گئے مصطفیٰ، مرحبا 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 کیتی گفتار سی مدنی ڈولے جدو، کیتی گفتار سی مدنی ڈولے جدو، بول میٹھے میٹھے سونے بولے جدو، بول میٹھے میٹھے سونے بولے جدو، او راز کندے سی امی نے کھولے جدو، او راز کندے سی امی نے کھولے جدو، سب کتاباں پڑھے دیکھدے رہ گئے، مرحبا مرحبا آ گئے مصطفیٰ، مرحبا مرحبا مولا سارا جگ حسن سرکار نے، مولا حسن سرکار نے، اوتے وشم شمبل قمر رخسار نے، اوتے وشم شمبل قمر رخسار نے، او رخ تو پردہ سی چکیا جدوں یار نے، او رخ تو پردہ سی چکیا جدوں یار نے، او سونے سونے بڑے ویکھدے رہ گئے، مرحبا مرحبا
بابا گئے مصطفیٰ وجدیاں راما بڑے بیتھ دے رہ گئے خودی چکے آخلیمہ میں سر سار نور خودی چکے آخلیمہ میں سر سار نور او نازاں والے بڑے بیتھ دے رہ گئے مرحبا مرحبا ماشاءاللہ بڑے ہی خوبصورت انداز میں محترم طارق جاوید صاحب